الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد نماز تراویح وچ قرآن مجید فرقان حمید دی تلاوت دی تکمیل دے موقع تے خالص دینی اور اصلاحی فرض نام اللہ دے اس پاک گھر وچ اساں جمع
اللہ تبارک و تعالی ساڈے اس جمع ہومن اپنی رضا دی خاطر قبول و منظور فرمائے۔ میرے تو پہلے تساں حضرت مولانا ابو بکر صاحب زید مجدود مواعظ حسنات مستفیض ہو رہے ہو۔ اللہ تبارک و تعالی انہاں دے زور بیان وچ مزید ترقی عطا فرمائے۔ کدے مولیاں کن بھی آمین ٹھٹو آکھی جا کرا۔ زیادہ تہاڈی سما خراشی نہ کریں دے، تہاڈا زیادہ وقت نہ صرف کریں دے۔ بڑے اختصار نال دو تین گلاں عرض کرنیاں اس کلام مقدس کے متعلق جڑا تساں حضرات نے سنیا اور قاری صاحب نے سنایا۔ اس اللہ دی لاریب کتاب دے ترے حق، ایک ہے حق ظاہری، دوسرا ہے حق باطنی، تیسرا ہے حق عملی۔ اور پروردگار عالم چاہندے ہی بند کہ جس قوم نوں، جس امت نوں، جڑیاں لوگاں نوں ایک کتاب مقدس ملی ہے، انہاں چاہیدا کہ وہ اس کتاب دے اے ترے حق ادا کرن۔ ظاہری حق بھی ادا کریں، باطنی حق بھی ادا کریں، اور عملی حق بھی ادا کریں۔ قرآن دا ظاہری حق مسلمانوں کی کہ اس کتاب مقدس میں انج پڑھا بنجے جنج اس دے پڑھن دا حق ہے۔ اے قرآن دا ظاہری حق ہے۔ باطنی حق قرآن دا کی ہے، باطنی حق ایوے قرآن دا کہ اس قرآن مقدس نوں سمجھیا بنجے کہ قرآن آکھنا کہ تیسرا حق قرآن دا ایوے کہ پڑھیا بھی بنجے، سمجھیا بھی بنجے تے وقت اس کتاب تے عمل کیتا بنجے۔ رب ذوالجلال ارشاد فرماتے ہیں الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ، او لوگ جنہ لوگوں ایک کتاب عطا کیتی گئی ہے، بخشی گئی ہے، دتی گئی ہے، آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ،
ادا کریں دن کہ اس کتاب اللہ نو انج پڑھ دن جنجے اس دے پڑھن تے تلاوت کرن دا حق ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ تھکے تو نہ پہ جی اگر تھکے پہ ہو تو بس چا کریں دیا زوری والا باس چنگا نہیں ہو۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من قرأ حرفا من کتاب اللہ فلہ بہ حسنہ والحسنۃ بعشر امثالها او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جیڑا بندہ اس کتاب اللہ دا ایک حرف پڑھدا اس بندے واسطے نیکی ہے تے اللہ نے اس واسطے نیکی دا قانون کیڑا رکھا ہویا فرمایا والحسنۃ بعشر امثالها اس دے ایک نیکی دا بدلہ اللہ 10 گنا بڑھا کے رکھا ہویا۔ یعنی بندہ ایک حرف پڑھدا ہے تے نیکی ہے تے اس ایک حرف دے بدلے وچ اللہ 10 نیکیاں دا اجر عطا فرماندے نے۔ پھر دیکھو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے مثال دے کے ارشاد فرمائیے فرمایا مثال اس دے جنجے حرف الف لام میم آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں نہ آکھدا کہ ایک حرف ہے بلکہ الف بکھرا حرف ہے لام بکھرا حرف ہے تے میم بکھرا حرف ہے۔ ہن جیڑا مسلمان موحد اس ثواب دی نیت نال تلاوت دا حق ادا کریندے ہویاں الف لام پڑھ دے اللہ اس دے نام اعمال جتری نیکیاں لکھ دیندا۔ الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتی اے اس دے تلاوت کرن دا جڑا حق ہے جڑا بندہ ادا کر کے اس دا ایک ایک حرف پڑھدا ویندا ہے اللہ ہر حرف دے بدلے 10 نیکیاں عطا کریندا ویندا۔ تے گویا جس بندے نے اس کتاب اللہ دی تلاوت کیتی ہے الحمد تو بناس تک پڑھے آئے ہاں جی ناظرے پڑھے آئے زبانی پڑھے آئے نماز وچ پڑھے آئے تراویح وچ پڑھے آئے فرمایا ہر حرف دے بدلے چ ایک نیکی ملدی ہے تے قرآن وچ تقریباً 3 لاکھ تو زائد حروف استعمال ہوئے نے۔ گویا کہ جڑا بندہ ایک باری اس کتاب اللہ دی حق دے نال تلاوت کریندا ہے اللہ اس دے نام اعمال وچ 3 لاکھ نیکیاں تو زائد نیکیاں لکھ دیندا۔ کتنیاں 3 لاکھ نیکیاں۔ الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتی۔ بس ذرا خیال کرو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حدیث جڑی مثال دیتی ہے وہ حروف مقطعات دی مثال دیتی ہے۔ اے حروف مقطعات سورتاں دی ابتدا وچ آندے نے غالباً 26 یا 27 سورتاں دے آغاز وچ اے حروف آندے نے۔ کدی الف لام میم آیا کدی الف لام را آیا کدی الف لام میم را آیا کدی حامیم آندا کدی حامیم عین سین قاف آندا کدی کاف ہا یا عین صاد آندا ہے۔ اے ابتدا
دعوے چاہتے نے تے انہاں حروف دے معنی دا مخلوق نو پتہ کوئی نہیں اللہ عالم بمرادہ بذالک آمنا به انہاں حروف دے معنی کون جاندا ہے اللہ دی ذات جان دیے حضرت قاضی عصمت اللہ صاحب نبر اللہ مرقدہم شیخ الحدیث و تفسیر گزرے نے اللہ انہاں دی قبر نو منور فرمائے حضرت قاضی صاحب رحمت اللہ علیہ اس حدیث دے بارے ارشاد فرمائندے ہوندے کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے الف لام میم دی مثال جڑی دتی ہے یہ اس واسطے دتی ہے کہ عامی بندے جڑے عوام ہوندن ہاں جی وہ بغیر سمجھے قرآن مجید دی تلاوت کریں دن متا او اے نہ پہ سمجھن اساں دا معنی کوئی نہیں آندا اساں دا پڑھ دے پیاں شاید فائدہ کوئی نہ ہو سی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے وہ الفاظ استعمال فرمائے مثال جنہاں دا معنی سوائے اللہ دے کوئی نہیں جاندا تے گل آپ نے دس دتی کہ بغیر سمجھے بھی اگر کوئی بندہ پڑھتا ہے تو وہ اللہ دی رحمت تو محروم کوئی نہیں ہوتا اللہ اس کی جھولیاں بھی نیکی نال بھری کھلوتا ہوندا ہے ایک بندہ پڑھتا ہے جن اس دی تلاوت کا حق ہوندا ہے اور وہ کنجے ایک مثال چا دیندا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ وہ مدینے تو بار ذرا ایک کبا لائی کھلوتے نے خیمہ لائی کھلوتے نے چھوٹا جہا بچہ بھی نال نے گھوڑا بھی نال بدھی کھلوتے نے رات ہوئی ہے تسی تے میں رات آوے دادیا شالا بستر چنگا جہا لبے منجی لبے آتا اسی تھوڑی جی لیٹ مار کے نہ ہاتھ میرے پیغمبر دا صحابی ہے وہ پہ سوچیندہ رات آ گئی ہے کہ اللہ والے بندے رات دے آمن دا انتظار کریں دے ہوندے اس واسطے کہ آج دنیا لے دا سارے ستے پیون اندھیرا چھا گیا ہے اور بندہ تا کوئی نہیں اٹھدا پیا جی پرندے بھی چپ کر گئے نے آرام کر گئے اپنے گھونسلے دے اندر تا ہو کے سمجھیندا ہے ہن رات آئیے اللہ نال گلاں کرن دا موقع مل گیا ہے اسی رات دی سامنے تے گزارا کریں دیاں میرے پیغمبر دا صحابی پہ سوچیں دے رات جاگ چلو انچا کریے اور تا کوئی نہ کریں دا اللہ دے قرآن دی تلاوت کریں دا تلاوت شروع کی تھی حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ نے بچہ ستا پیا وے چھوٹا جیا نال گھوڑا بدھا پیا ہے اے جنجے تلاوت شروع کریں دن تے گھوڑا حرکت کرن لگ پوندا پدکن لگ پوندا پچھنڈے کڈھن لگ پوندا ہے کدے لت ہن چھنڈیندا تے کدے ہن چھنڈیندا او ہن قرآن پہ پڑھ دین سوچے دن اے تے حرکت پہ کریندا کدے لت میرے بچے نوں نہ لگ ونجے بس جا کریں دنے او بس کریں دن تے گھوڑا بھی پرسکون ہو ویندا بل قرآن دی تلاوت شروع کر دیندے نے بد گھوڑا امتحان حرکت کرن لگ پوندا رات گزردی پئی امتحان وڈیالے بن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ کے اندر پہنچ گئے نے یا رسول اللہ ہی مسئلہ بن گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسید تو جس ویلے قرآن پہ پڑھ دے ہو اتائیں کوئی شاید تک کیا کہ ایک نور دی لائٹ لگ دی ہائی میرے گھوڑے دے اٹھے وہ بدکن لگ پوندائی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس ویلے قرآن پڑھتا پہ ہوں آسمان تو گھن کے تے ٹونڈے سرے تک فرشتے قطار بنا کے قرآن الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتی فرمایا کہ تو امتحان پڑھدا رہیا ول
نال صبح تھی ونجیا تے دوئے بھی جاگنا تا میرا صحابی ول وہ نظارے دوئے بندے دی ویکھ گھننا کہ قرآن دی تلاوت ہوندی پئی ہوے تا ملائکہ دی جماعت اتوا کے سندی پئی ہوندی ہے پہلا حق استائی دے یتلونہ حق تلاوتی کہ اس کتاب دا صحیح جن پڑھن دا حق کے بندہ انج پڑھے حق انجانے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرأوا القرآن بالحون العرب و اصواتها انہاں دے لہجے وچ پڑھیا کرو جنہاں دے لہجے وچ قرآن اتریا وے بہرحال پہلا حق قرآن دا کی وے کہ اس قرآن دی کے کیتی ونجے سمجھ آئی نے گل دی پہلا حق کے قرآن دا اس قوم اتے جس نو اے قرآن ملیا جس امت نو ملیا پہلا حق قرآن دا ظاہری حق کے کہ اس نو پڑھیا ونجے لیکن پڑھیا کنج ونجے آن تک کنج پڑھ دیا سی جا کود بہندہ پیائی کہ اس کو پچھا مولی صاحب وہ کے پڑھ دا کہ میں قرآن پڑھ دا کہ کتھے بھی سبو تو آدھا شل بنی اسرائیلہ کہ کیڑے سے پارے چاندہ کہ شیقول الشفہاؤ وہ کینڈ کو پڑھنا تو اس آکھا میں محلے دی زنانی کول پڑھتا دوئے کول پچھاس تو کینڈ کو پڑھنا کہ میں اپنی نانی کول پڑھتا تے بعد قرآن پڑھ دیں سبحان اللہ انج پڑھ دیں کہ بندہ کدے سنے تے خدا نہ کرے خدا نہ خواستہ حضرت جبریل امین کدیں زمین تے آ ونجن تے بچاؤ قرآن سنن تو ان تکنہ چاہت لے سن توبہ یوں قرآن تا نہیں جیڑا میں اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو گھن کے اے کدے ویکھے نے خاتمی قرآن پڑھ دے شک پونا تسی نہیں پڑھ دے خاتمی قرآن پہ پڑھ دے دو جاکت ایٹھن ایک پہنا تو ہی صفحہ پڑھتے میں ہی پڑھ دا تو کد ایک پچھے رہے مکا بھی صحیح میں تو چلو کنا مکائی ہے تے اسی تراویاں ہومن نماز اس مسیحی چوان کے تراویاں پڑھساں جیڑا حافظ پتہ نہ لگن دے وے پچھلیا مقتدیاں میں پڑھا کے وے بس کتائیں چلائیں اٹھک بیٹھک ہاں جی ایک کرائی کہ او ویندہ پیا دا بھی 5 منٹ تراویاں مکیاں کھلوتیاں نمازی بڑے خوشن اصالہ امام بھائی بالکل تیز گام چلتا انجان گل بڑی کھلوتی کے نہیں اسی آدھے بھئی ایک بے اللہ پاک معاف کرے ساڑھے اس قصور نو ساڑھی علمیہ میرے معاشرے دا علمیہ ہے کہ اسی آدھے ہاں ای بہت سارا اوکھا کام میں اسیدہ کام نہیں ہے ای کام ای بڑھے پڑی رکھن تے بس باقی نوجوان اسی بار وہ سنو دے پہ ہو انجان کریں دے پہ کہ نہیں تسی دیتے ایٹھے رانے ہونا میں تو راتی ہونا ہی روڑا تھا یقین کرو جس گرائیں چو لگو جس شہر چو لگو دا جاکت ایٹھن وہ موبائل تے لگے کوئی پتہ نہیں دنیا جہان کی ہو رہا کوئی خبر ادھر تب پہلا حق قرآن دائی بے یتلونہو حق تلاوتی تھوڑا زیادہ وقت نہ میں اختصار کرتا ہوں اے پہلا حق کے قرآن دا اسم انج پڑھیا بنجے جن اس دے پڑھن دا حق کے پل دعا حق قرآن دا مسلمانوں ایوے کہ اس دے باطنی حق کے قرآن دا کہ قرآن مجید نو سکھیا بنجے گیتا بنجے سکھیا بنجے قرآن نو بد من کے اٹھے جب بندہ پہنچے جتھے قرآن پڑھایا پڑھایا جا رہا سکھایا سکھایا جا رہا ہے جنجے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلم تو ہاڑے بچو خیرکم چند
عمدہ بندہ ہوا ہے، بہتر بندہ ہوا ہے، احسن بندہ ہوا ہے، بہترین بندہ ہوا ہے کیڑا جڑا من تعلم القرآن وعلمہ، جڑا قرآن سکھ دے تے قرآن سکھیندا وے۔ اور یقین کر گنو میں تحدیث بالنعمت دے طور تے آداں اس قریب دے زمانے دے اندر اے ہکو بندے ہکو دنیا دی جماعت ہے، او اشاعت التوحید و سنت دی جماعت ہے، جتھے بنجو اللہ دا قرآن سکھایا جا رہا ہے تے سکھیا جا رہا ہے۔ تا فرمایا دوسرا حق قرآن دا ایوے کہ قرآن نو سکھیا بنجے۔ قرآن آکھنا کہ چاہتا وے لوگ آدھے قرآن بڑا اوکھا ہے جی، نہیں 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 اوکھا ہے جی قرآن واسطے تا 21 علم چاہی دن، کوئی آدھا 17 علم نہ ہون، بلاغت نہ دی ہوئے، فلسفہ نہ آندہ ہوئے، صرف نہ دی ہوئے، نحو نہ دی ہوئے، معانی نہ دی ہون، تیب قوافی نہ دی ہون، فلانے فلانے علم دا بندے نو پتہ نہ ہوئے، سیر دا پتہ نہ ہوئے، تاریخ دا پتہ نہ ہوئے، جی علم تفسیر دا پتہ نہ ہوئے، فلاں چیز دا پتہ نہ ہوئے تا نہیں سمجھ۔ سنو مسلمان ہو، رب ذوالجلال فرمائے دن اوے قرآن اوکھا کوئی نہ نے کوئی نہ نے، میں اللہ قسم چاہ کے آدھا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ قسم چاہ کے میرا رب پیادا یسرنا القرآن، میں تا قرآن بہت سوکھا بنایا، بہت آسان بنایا۔ فَحَلْ مِن مُدَّكِرٍ، ہے وے کوئی تسی دے وچوں اس قرآن دے اندر غور تے فکر کرنا لا سمجھنا لا کوئی ہووے۔ چھوٹے وچوں من خالق کوئی دعا کرے تا پہ بڑی گرمی تھی وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ یہ قرآن تو سوکھا ہے ہاں پر بنجو اتھے یہ قرآن جتھے سکھا تے سکھایا جا رہا ہے۔ اس قرآن دا حق کے مسلمانہ دے اتے کہ اس قرآن نو سمجھن دی کوشش کران۔ اے قرآن کے کہندہ چاندہ میں کن مثال دے دیندہ ماں نبی اکرم صلی اللہ علیہ وسلم تے اے جڑی کتاب مقدس نازل ہوئی ہے، اس کتاب دندر سورت مریم ہے، سورت مریم دندر ایک آیت مبارکہ آندی ہے۔ حضرت مریم علیہ صلوات اللہ آئیاں نے اپنی برادری تے قوم دے سامنے تحملو اپنے ہتھاں تے پتر چاہی آندیاں نے، بیٹا چاہ کے گھدی آندیاں نے۔ قوم نے دیکھیا آکھن لگے یا مریم لقد جئت شیئا فریا، مریم اوپرا کم چا کی تئی تُد نہ شادی کیتی ہے، ای پتر کتھو گرنائی ہے، ایتا پتر تو منجے گرنائی ہے۔ ابو کے آدن یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ اے ہارون دی بہن تیرے ماں پیو تے اجے نہیں ہے، چونکہ اثر ہوتا یاد رکھا ہے میرے بھائیوں، ماں باپ دا اولاد دے اتے اثر ہوندہ نے۔ اگر ماں باپ جھوٹ بولیں دے ہوں دا اولاد بھی جھوٹ بولیں دی ہوندی نے۔ اگر اس گھر وچ برائیاں پیاں ہوندیاں نے تبت انہاں دے اندر بھی وہ اثر ظاہر ہوندہ رہے۔ او آدن مریم ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا، تیرا والد بھی برا نہیں آیا، تیری ماں بھی کوئی پاگیا تے کاغیا قسم دی تے زانیہ قسم دی عزیز باللہ عورت نہیں آئی۔ تو ہی پتر کتھو گنائی ہے یا اخت ہارون، او ہارون دی بہن
اے قرآن دے لفظ مسلمانوں مسلم شریف دی روایت جاندا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ او تشریف لے گئے ملک شام والے پاسے اے نجران دا جڑا علاقہ ہے نجران دا اس نجران اج کل اس وغیرہ وچ اس نجران دے علاقے وچ عیسائیاں دی بڑی آبادی راندی ہوندی ہے او نجران دا وفد نبی کریم صلی اللہ علیہ وسلم کو آیا سورۃ آل عمران جنہاں دا ذکر آندا ہے ہاں جی اتھے تشریف لے گئے تے اتھے بڑے بڑے عیسائیاں دے علماء موجود ہے انہاں کہیا تو مدینے تو آیا کہ جی آجی مسلمان ہے کہ جی آجی تہاڈی کتاب آدی ہے حضرت مریم دا تذکرہ کرندیاں ہویاں یا اخت ہارون ساڈا سوال ای ہے حضرت ہارون دا بڑے بھائی ہے موسیٰ علیہ السلام دے انہاں دا زمانہ کیڑا حضرت مریم دا زمانہ کیڑا اے تا کئی سو سال بعد پیدا ہویاں نے تے تہاڈا قرآن آتا ہے یا اخت ہارون اوے ہارون دی بہن اے گل دا العیاذ باللہ العیاذ باللہ العیاذ باللہ اے تا جھوٹ پیا بندا ہے انہاں دا زمانہ الگ ہے انہاں دا زمانہ الگ ہے ایک دور تے نہیں انتوت بہن کنجے بن گئی حضرت ہارون علیہ السلام دی حضرت مغیرہ بن شعبہ سوال سنیا پلٹ کے نجران تو مدینہ منورہ آئے تے وقت ان کے سدھے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ پہنچ گئے ہاں اتھے تھوڑی جی گل کرنا چاہندا وا لوگ اشتہار بنائے ہوئے ہوندے جی پینا فلیکس بنے ہوئے ہوندے بیٹھکاں چ لگے پین گھراں چ لگے پے ہوندے دکاناں تے لگے پے ہوندے نے سنا ہے آپ ہر عاشق کے گھر میں تشریف لاتے ہیں ہمارے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ نہ میرا بھائی نہ اللہ دے پیغمبر دے بارے اے نہ کیا کر بلکہ بندہ انجی جو ہوتا ہے عاشق ہو جاتا ہے در پر وہ گھر گھر نبی کو بلاتا نہیں ہے اتھے وجنا پوسیا اتھے وجنا پوسیا اس دروازے تے میرے نبی دا صحابی اتھو سن کے آیا تے سدھا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ گیا یا رسول اللہ عیسائیاں دے مولویاں اعتراض کر دیتا میں قرآن سمجھا دیو قرآن اسی بھی کدے گئے ہیں کہ مولوی کول ہی قرآن دی آیت دا مطلب اساں دسوا چا میں یہ مطلب سمجھا دو سوال دا جواب کیوے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا صحابی گل انجے کہ وہ لوگ انج کریں دے اللہ دے نیک بندے جڑے پہلے گزر ویندے وہ مقربین بندے جڑے گزر ویندے لوگ انہاں دے نام لے کے تے اپنے پتراں دے نام رکھیں دے ہوندے اے ہارون حضرت موسیٰ علیہ السلام دا بھائی نہیں ہے اے حضرت مریم دا بھائی ہے اے حضرت مریم دے والد نے اپنا پتر پیدا ہویا تے حضرت ہارون دے نائے تے نام رکھ سکائی قرآن سمجھایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک اور مثال چا دینا میں کن قرآن دے وچو اللہ دا قرآن سورۃ انعام 7واں سے 12 ہے رب ذوالجلال فرمائے دن الذین آمنوا ولم يلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وهم مہتدون فرمایا الذین آمنوا او لوگ جڑے ایمان لے آئے نے ولم یلبسوا ایمانہم بظلم بات انہاں اپنے ایمان نو ملتبس نہ کیتا ظلم دے نال اللہ فرمائے دن بلکہ کے ملسی اولئک لہم الامن وهم مہتدون دو انعام پہ اللہ دیتا ہے فرمایا انہاں میں امن بھی دے ساں سے ہدایت بھی دے ساں ایک قرآن دی آیت اتری ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو سنائی ہے اللہ دے
پیغمبر دے صحابہ آکھن لگے بخاری شریف کی روایت کئی مقام تے امام بخاری لے کے آئے نے رحمت اللہ علیہ اللہ دے پیغمبر دے صحابہ پیا دن اللہ دے پیغمبر اللہ پہ فرما دن الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اینا لم یظلم نفسا کیڑا نے جس اپنی جان تے ظلم نہیں کیتا ہویا اللہ دے پیغمبر ول اساں بھی تا کچھ نہ کچھ کیونکہ ظلم آدن وضع الشیء فی غیر محلہ ول اے کم تا ساڈے کول بھی تھی ویندا کدے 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 کوئی گل نکل گئی ہے خلاف واقعہ گل ہو گئی ہے کسی نال جڑا کوئی ایسا کام ہو گیا ہے جڑا ظلم دے وچ شمار ہوندا ہے پر اساں تا امن تو بھی گئے تے ہدایت تو بھی گئے نبی کریم اے گل سمجھنے دیئے قرآن سمجھا جا رہا ہے سکھایا جا رہا ہے قرآن نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا میرے یارو تساں جڑا ظلم سمجھیا چھو اے مراد نہیں تساں لقمان دا قول نہیں سنیا کیڑا قول ہے لقمان دا سورۃ لقمان دے 21واں پارہ ہے اس وچ اللہ نے ذکر فرمایا اذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم حضرت لقمان اپنے پتر نو باز پہ کریں دن نصیحت پہ کریں دن تسی تے میں تواز کریں دیا اے ڈنگراں بن سکتے انہاں دا خیال کریں ہی کم ہنچا کریں حضرت لقمان کے پیا دن یا بنیا آ میرے پترا لا تشرک باللہ اللہ دے نال کسے نو شریک اللہ دے نال کسے نو شریک نہ کریں شرک نہ پیا کریں شرک نہ پیا کریں کیوں وجہ اس دیئے دے علت پہ کو بیان کریں دن ان الشرک لظلم عظیم زنا بھی اپنی جگہ تے ظلم ہے چوری بھی اپنی جگہ تے ظلم ہے ڈاکہ بھی اپنی جگہ تے ظلم ہے گال کڈنا بھی اپنی جگہ تے ظلم ہے بد کلامی کرنا بھی اپنی جگہ تے ظلم ہے بد اخلاقی کرنا بھی اپنی جگہ تے ظلم ہے آنی غیبت کرنا بھی اپنی جگہ تے ظلم ہے کہنی زمین ہتھیا گرنا اے بھی ظلم ہے کہتے پلاٹا تے قبضہ کر گرنا اے بھی چلو چاک ہو جا بینکا چو سود گن کے کھانے ہو جا نو آکھنے کسی نو آکھن لگے کیوں کہ کھا دیجے پیاں ہاں جی کھا دیجے پیاں بچے آپس ہے پیا ظالم ساڑے اندر اے بھی ظلم ہے فرمایا ان ظلمی ظلمن لیکن سن گن ان الشرکا لظلم عظیم شرک سارے ظلمہ وچوں بڑا ظلمی شرک سارے ظلمہ وچوں شرک سارے ظلمہ وچوں بڑا ظلمی بندیا بڑا ظلمی ہاں باقیاں نو میں گناہ آکھدا ہاں زنا کرنا بھی گناہ ہے غیبت کرنا بھی گناہ ہے چوری تے ڈاکہ مارنا بھی گناہ دے اللہ پاک قرآن کے فرمائے دن ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء سورۃ نساء وچ دو باری میرے پروردگار نے ایک آیت دورا کے آکھی ہے لا یغفر ان یشرک به اے مشرک نو میں معاف نہ کرے سان نہ کرے سان نہ کرے سان ویغفر ما دون ذلک لمن یشاء اس تو علاوہ تیرے گناہ میری مشیت بن گئی تو میں معاف کر دے سان معلوم ہویا اے جڑا دا زنا تے چوری تے غیبت تے ڈاکہ تے بد اخلاقی تے بد کرداری تے بد عملی اے سارے گناہ من تے شرک بغاوت
کرنا کہ لوگ معمولی سمجھے دن شرک نو، شرک بغاوت ہے تے دنیا دی کوئی حکومت بھی اپنے باغیاں نو معاف نہیں کرے دی نا، تا مشرک باغی ہوندا ہے۔ تا حضرت لقمان کے آدم ان الشرک لظلم عظیم، سارے ظلماں وچوں وڈا ظلم کیڑا ہے؟ شرک ہے۔ معلوم ہویا شرک ظلم ہے تے اے کرن والا مشرک ظالم ہے۔ مشرک کون ہے؟ ومن اضل ممن يدعو من دون الله من لا يستجيب له الى يوم القيامه وهم عن دعائهم غافلون واذا حشر الناس كانوا لهم اعداء فكانوا بعبادتهم كافرين۔ اللہ دا قرآن آدھا اس ظالم بھی ہے تے سب تو بڑا گمراہ بھی کیا ہوندہ ہے۔ کیڑا گمراہ ہے؟ من اضلو، اس تو بڑا گمراہ کیڑا ہے؟ ممن یدعو من دون اللہ، کیڑا بندہ اللہ نو چھوڑ کے تے ہوراں نو سد پیا مریندا ہے، مشکلاں دے اندر، تکلیفاں دے اندر، غماں دے اندر، دکھاں دے اندر، جن پھے گئے نے، ہر کوئی مصیبت سے تکلیف آ گئی ہے، اولاد دی ضرورت بن گئی ہے، جن دکھاں وچ مداوے دی ضرورت بن گئی ہے، اے کسے غیر دے دروازے تے گیا کھلوتا ہے، کدے نبیاں نو صداواں لیندا، کدے ولیاں دیاں صداواں، غیبانہ پکاراں انہاں دیاں پیا کریندا، حالانکہ حق کس دا ہے؟ اللہ دا حق آئی، اے غیراں نو اللہ دے نال شریک کیتی کھلوتا ہے۔ فرمایا اس تو بڑا کیڑا گمراہ ہے جڑا اللہ تو سوا غیراں دیاں صداں تے سوراں تے پکاراں پیا کریندا، کدے جاگدا تے کہدا اخسنی یا رسول اللہ، یا رسول اللہ انظر حالنا اسما قالنا، مسیطہ دے متھیاں تے ظالم لکھی پے ہوندے، یا رسول اللہ انظر حالنا اسما قالنا، ساڈے حال دے دیکھو، ساڈے کلام نو سنو، ساڈیاں سوراں نو سنو۔ اللہ دا قرآن آتا ہے من اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ۔ اے رب نو چھوڑ کے جنہاں دے دروازے تے گیا کھلوتا ہے، سور تے پکار پیا کریندا ہے، اتھوں کریندا ہے یا بن کے درباراں تے کھلو کے پیا کریندا ہے۔ اللہ پاک فرماندے تے تن قیامت تک زندگی دے دتی بنجے تے تو پکاراں کریندا رہے، تو تب مر سکدا او خیر تیریاں پکاراں سن۔ بلے آنکھو من تک مزید کی دفار سن گرنے تے آنکھ سے بدلے سے گھر نہ آئے، اسی چھوڑ کون آسانے جنازے تھے۔ وَإِذَا حُشِرَ النَّاسُ كَانُوا لَهُمْ أَعْدَاءَ۔ 26 سپارہ نے قرآن کا اللہ پاک فرمائے جس ویلے میں لوگاں نو دن قیامت تے جمع کرے ساں، اے جنہاں دیاں غیراں دیاں سورا کرے دے رہو کانوا لہم اعداء، ان تو سٹے دشمن بن ویسن کیوں؟ کانوا بعبادتہم کافرین، وہ تواڈیاں سوراں تے پکاراں دا انکار کردے سن، سن دا پتہ ہی کوئی نہیں۔ بار عرض کرنا چاہتا ہوں نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو صحابہ قرآن سکھدے پہنے، قرآن اللہ فرمایا لم یلبسوا ایمانہم بظلم، اللہ دے پیغمبر اینا لم یظلم نفسا، کیڑا جس اپنے تے ظلم نہیں کیتی کھلوتا ول ساڈا کے بنسی۔ آپ نے فرمایا میرے یارو اس ظلم تو مراد شرک والا ظلم ہے، دوسرے ظلم مراد نہیں ہے، تے ظلم تے کرن والا ظالم ہے۔ اول مسلمانوں ظالم دے خلاف جہاد کرنا چاہیے کہ نہیں؟ نہیں کرنا چاہیے، نہیں نہیں نہیں
ساڈے پھرا جیون دی ول کے کریے جی ظلم دے خلاف جہاد کرنا چاہیے پر کیڑا جہاد ہے ظلم دے خلاف جہاد ایویں جتھے شرک دی بیماری ہوے اوتھے اللہ دی توحید دا ڈنکا بجاونا چاہیے اس سرزمین تے رب دی توحید دے نعرے بجنے چاہیے رب دی وحدت دے اعلان ہونے چاہیے اس ساری دھرتی دے اندر الہکم الہ واحد اور ای اوکھا کم میں الحمدللہ ای اوکھا کم اشاعت التوحید و سنت کریم کی پئیے اللہ دی زمین دے اوتے پر عرض کرنا چاہتا ہوں میں کہ ایک اللہ تک قرآن دا دوسرا حق ہے کہ قرآن نو کی کرنا چاہیے سمجھنا چاہیے سیکھنا سکھاونا چاہیے اختصار کریں دا پر تریا حق قرآن دا ہے کہ اس قرآن دے اوتے ڈالڈا نہ کھاؤ دیسی گیہوں کھادا کرو یہ دودھ بیچ کے ستیا ناس کر تھوڑا اگے پرانے زمانے دودھ کو نہیں بکنا ہے چنگے بھلے لوگوں دے دماغ ہوندے بکنا شروع تھی گیا تے بل ہن گھر لونی پچھو تا کوئی نہیں تے لسی پچھو تا کوئی لبدی دے الا ماشاءاللہ کہنے گھر لب پے اللہ اکبر اللہ تیسرا حق قرآن دا ہے کہ اس دے آنکھیں اتے بندے کے کرنا عمل کرنا میں تو ایک مثال دینا کتے عمل کرنا قرآن مجید دا چوتھا سپارہ وے سورۃ النساء وے اللہ دا قرآن فرمائندا وَإِنْ أَرَدْتُمُ اسْتِبْدَالَ زَوْجٍ مَكَانَ زَوْجٍ فآتيتم إحداهن قنطارا فلا تأخذوا منه شيئا اگر کہیں بندے دا ارادہ بن بندے تسی نہ بنائی اچھا اگر کہیں بندے دا ارادہ بن گیا ہے زوج مکان زوج میں اس بیوی نو طلاق دیندا تے کوئی شادی کرنا چاہتا اگر کہنا ارادہ بن گیا اردت مستبدال زوج مکان زوج وآتیتم احداهن قنطارا تے تساں اس پہلی بیوی نو جڑا ایک خزانہ بھر کے مہر دتی کھلوتے ہو تا ہن طلاق دتی نے فلا تاخذوا منه شیئا اس کو واپس اس مہر والی شے جو کوئی شے موڑنی میرا خیال اوکھا کم تسی آگ سو حسد اتنا زر دیتی کھلوتے ہیں تے بات مڑاؤں سے نہیں اے اللہ دا قرآن پیادا فلا تأخذو منہ شیعات خزانہ کدے دیتا نے مہر یعنی ڈھیر سالہ مال دیتا نے تبل واپس اس کو لو مہر دی شے گھننے دی اجازت کوئی نہ نے مسلمانوں ایک قرآن دی آیت حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین بنے وہ دور پہ گزر گئے ایک جھڑے اعلان پہ کرے دن آج تو بعد پائی عورتاں مہر خزانے نہ دیتے کرو بس تھوڑا جہا مار دیتا کرو حضرت عمر اعلان کیتا ہے کہ آج تو بعد جڑا بندہ زیادہ مہر رکھے سی پل میں کوڑے مار کے اس نو سدھا چا کرے سام اے اعلان کیتا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے اونے وچوں ایک عورت باپردہ کھلو رہی ہے اس آکیا عمر کھلو کیڑی گل پیا کریندا کہ میں اے حکم جاری پیا کریندا اج تو بعد خزانہ مہر نہ دتا ویسی ڈھیر سارا مال نہ دتا ویسی اس آکیا عمر تم کور ہوندا اللہ پیادا رت مستبدال زوج مکان زوج فآتیتم احداهن قنطارا اللہ دا جے خزانہ دیتا ہویا نے تمل مڑ کے نہیں کہنا تو کور ہوندا اللہ دے قرآن دے مقابلے چ حکم جاری کرنا اللہ حضرت عمر دی آنکھ کھلی فرمان لگے کہ عورت صحیح پیا دیے خطاب دا پتر غلطی کر گیا ہن اج تو بعد کے اسی
اگے قرآن ہو سی تے پیچھے عمر ہو سی. گل سمجھو کہ کوئی نہ سمجھے. ہاں اس حکم واپس لے لے فاروق اعظم نے کیوں اکھے قرآن انج پیادا تا تیسرا حق ہی وے کہ قرآن دے آکھے دے عمل کیتا ونجے بندہ عمل نہ کرے تول پہلے حق بھی بندے ضائع کر کے رکھ دیتے نے. مسلمانوں اور بھی قرآن مجید چ بے شمار مثالاں ہو جیاں موجود ہیں کہ تے قرآن آیا. چلو میں تو ایک مثال چا دیندا ہاں. غزوہ بدر ہویا نا سنا لے غزوہ بدر ہویا کفار تے مسلماناں دا مقابلہ ہویا. یوم التقى الجمعان یوم الفرقان. او فیصلے دا دن آئی اسلام تے کفر دے درمیان. یحق الحق بکلماتہ ویقطع دابر الکافرین. اللہ حق نو حق ثابت کرنا چاہندا تے کفر دی جڑ کٹنا چاہندا وے. 313 نے ہتھیاں دے ہتھوں کفار دے 70 سرداراں دیاں لاشاں ڈھوا کے رکھ دتیاں. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو آکھیا انہاں ساریاں دیاں چھک کے لاشاں جڑے ستے پے انداز تو یہ ساریاں لاشاں بن کے اس کنویں چ بن کے بگا دیو. انہاں کھوے چ بن کے سٹیاں. میں تو بخاری شریف پیا سنیندا واں پکی روٹی نہ پیا سنیندا یا کوئی حکایت نہ پیا سنیندا کوئی موضوع روایت نہ پیا سنیندا. عجیب قوم ہے قرآن نہیں منیندی حدیث بخاری دی نہیں منیندی. ایک بندہ چا کھلو کے آکھے قبر کھٹی ای تے وچ تکائی مردہ نماز پیا پڑھدا ہے منی کھلوتا ہوندا. دعا دا قبر کھٹی ای تے وچ تکایا سیب پیا کھینا یا بعد ہی وا منی کھلوتا ہے. من اللہ دا قرآن تے من میرے پیغمبر دا فرمان. اللہ دے پاک پیغمبر چا سٹوائیاں پر سوٹی ہتھے جے تے فرمایا اے لوگو جڑیاں لاشاں پیاں ہویاں انہاں میں خطاب کر کے آدم یہ وعدہ ساڈے نال ساڈے رب کیتا ہی اساں دا وعدہ سچا پایا ہے. حل وجدتم ما وعدکم ربکم حقا. اے بخاری دے لفظن پکی روٹی دے نہیں ہیں حکایت دے نہیں ہیں کہ فلانے بزرگ دی کتاب دے نہیں ہیں. اے سچا فرمان ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم. حل وجدتم ما وعدکم ربکم حقا. اساں دا وعدہ سچا پا گتا ہوئے تساں بھی سچا پایا نے کہ نہیں. اتھے کھلوتا فاروق اعظم رضی اللہ تعالی فرمان لگے اللہ دے پیغمبر اتکلم اجسادا لا ارواح فیہا یا لا ارواح لہا. اللہ دے پیغمبر انہاں نال پہ گلاں کرے دیو جنہاں وچ روح کوئی نہیں. جنہاں وچ روح کوئی نہیں. ایک گل قرآن دی سمجھان دی مثال پہ دیندا ہاں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر تو سدھے نالوں زیادہ میری گل پہ سنتے نے. ایک گل اتھے ہو گئی ایک گل پہنچی کائنات دی مریم اسلام. مریم لفظ یاد رکھا ہے. او مریم بھائی عیسیٰ علیہ السلام دی ماں اے میری تے تہاڈی ماں عائشہ مریم اسلام رضی اللہ تعالی عنہ. صدیقہ بھی ہے عابدہ بھی ہے زاہدہ بھی ہے راکعہ بھی ہے ساجدہ بھی ہے. صدیقہ بنت صدیق اے مریم اسلام بھی ہے میرے محبوب پیغمبر دی محبوب بیوی بھی ہے. اے او بیوی ہے میرے پیغمبر دی اس تے بستر تے میرا نبی ہوندا ہے کہ جبریل قرآن کے اتر آندا. کئی باری ایک باری نہیں کئی باری
جبریل امین آئے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آ کے آدے نے اللہ دے نبی عائشہ نو آکھو عائشہ دا رب سلام پہ آدے اے میری او ماں میں اے جڑی گل اتھے بدر آلی ہوئی ہے میری ماں تک گل پہنچ گئی ہے ہاں جی انہاں دا نظریہ بڑا کھلوتا تے میری ماں تک گل پہنچی ہے میری اماں جان نے فرمایا اے سما آلی گل کوئی نہ نے سنن سناون آلی گل کوئی نہ نے اللہ دے پیغمبر دے آکھن دا مطلب اے لیعلمون جتھے وہ پہنچ گئے نے انہاں اس ویلے پتہ لگ گیا ہے علم لگ گیا ہے کہ جیڑی گل اللہ دے نبی آکھدے ہوندے وہ گل سچ ہے اما جی والدلیل کیڑی ہے اس گل دی میری ماں دے جملے نے مسلمانوں تے ماں دا گلا حلالی نہیں کریں دے یہ گل ٹھیک ہے نا ماما قابل احترام ہوندیاں اللہ دی قسم ہے ایک تا او ماما جڑیاں ماما سن جنم دتا ہے لکھ واری انہاں ماما دے قدماں تے بھی قربان انہاں دیاں پیراں دے تھلے تے ساڈی جنت ہے او ماما بھی ساڈے واسطے صد احترام دی جگہ من پر اللہ دی قسم ہے سارے جہان دیاں ماما دیاں عزتاں تے عصمتاں اپنی ماں دی عزت تے عصمت دی عائشہ صدیقہ جئی ماں دی جُتی تے قربان کر دے ماں میری ماں کنجے پئی آتی ہیں اللہ دے پیغمبر کا فرمایا تو سدے نالو زیادہ پیسوں دے نے تے تم یہ گل کنجے پئی کریں دیے سنو مسلمانوں میری ماں آکھ دیے میرے پیغمبر ای گل کنجے کر سکتے نے اللہ اپنی کتاب وچ فرمائندا ہے انک لا تسمع الموتى ولا مسلمان دی ماں پیا دیے اللہ دے پیغمبر ہند پیا دن دی اللہ دا وما انتا بمسمع من فی القبور سمی قبراں چ پے ہویا نو سنا اے میری ماں پئی قرآن سمجھیں دیئے مسلمانوں تے بنجو پڑھو بن کے پڑھو صحابہ میری ماں دے دروازے تے رہتے ہوندے ہیں بن کے میری ماں کو لوگ پوچھ دے ہوندے ہیں اے گل کنجے وے اماں جی ای گل کنجے وے اماں جی میں میرے بھائیو میری ماں صرف قرآن دی مفسرہ نہیں آئی بلکہ میرے پیغمبر دے ارشادات عالیہ دی بھی تشریح کرے دی ہوگی بس ایک مثال دیتا ہوں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما انہاں دعا میرے پیغمبر دے صحابیاں دا نظریہ وے کہ وہ نظریہ بنائی کھلوتے ہیں کہ جڑا بندہ مر ویندا ول مرن تو پیچھے اس دے رشتہ دار تے برادری والے جڑے روندے نے اس رومن دی وجہ تو کر کے اس عذاب ہوندا جی وہ حدیث بخاری شریف جاندی ہے یعذب ببقاء اہلہ تاثری عذاب دیتا ویندا اس دے اہل دے خاندان دے رومن والے دی وجہ تو کر کے انہاں دا نظریہ کدی فوت کی تھی وے تے کدی کوئی رومن لگے حضرت عبداللہ ابن عمر بڑی سختی نال منع فرماندے تسی روندے پئے تے اس نوں استعمال کر کے عذاب ہوسی انہاں اے نظریہ بنا کے دا میری ماں تک گل پہنچی ہے میری ماں آکھن لگی اللہ رحم کرے عبداللہ ابن عمر رضی اللہ عنہما دے اوتے گل ان ای نہیں ان کے سمجھی ودن گل ان کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم گزرے ویندے ہیں ایک یہودیہ عورت کا انتقال ہویا اس نوں انہاں دفن کیتا ہے پچھلے روندے پئے اللہ دے پیغمبر فرمایا او عذاب وچ پئی ہوئی ہے تے تساں روندے پئے ہو عذاب کیوں پہ ہوندا ہے او مسلمان
گل سمجھو حدیث دا مطلب بھی میری اما نے دسیا ہے ایک اور حدیث دا سنن دا ٹائم تے بڑا اتے تھی گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ وہ فوت ہون لگا کھن لگے نویں کپڑے دیو ماں نویں کپڑے پواؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہاں کپڑے تے بندہ مرنا انہاں کپڑے اٹھایا ویندا لہذا میں نویں پواؤ تاں جے میں نویں کپڑے میں دن قیامت دے اٹھاں اے گل میری اماں تک پہنچی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرمان لگیاں رحم اللہ علی ابی ذر اللہ ابو ذر دے اوتے رحم کرے اللہ دے پیغمبر دے فرمان دا مطلب اے نہیں ہے کہ نویں کپڑے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان دا مطلب آئی جنہ عملہ دے بندہ مرد ہے اس سے لحاظ نال دن قیامت دے اٹھایا بیسی ورنہ حدیث موجود ہے آپ نے فرمایا کہ قیامت والے دن جتنے بندے اللہ دے دربار چاسن تے اللہ دیاں بندیاں اللہ دے دربار چاسن